ہاں جی۔ لالے جی، ایہہ جیہڑا نا لالا عارف گھنگری، ایہنوں سارے تسیں جاندے او، ہیں؟ ہاں۔ ایہہ لالا جیاں نوں نا اج سردیاں چ باہر کڈھ کے نا اوہناں نے گھل دتا اے۔ تے تہانوں لالے دی تھوڑی کو انفارمیشن میں دینا۔ لالے گھنگری سدھا ناں محمد عارف اے۔ ہاں، محمد عارف۔ تے ایہناں دیاں چار شادیاں ہوئیاں۔ چار شادیاں۔ کنیاں؟ چار۔ یقین جانو، صحیح گل لالا، صحیح سی۔ نہیں، نہیں، صحیح گل، میرے چار شادیاں ہوئیاں بس۔ پکی گل اے نا؟ پکی گل اے، چار شادیاں پر کوئی چار شادیاں لالے دیاں، یقین منو، چار شادیاں۔ تے اسیں تہانوں بڑا انٹرٹینمنٹ کراں گے، بے فکر رہو سارے۔ انشاءاللہ، میں کہیا تہاڈے نال اسیں لاواں گے، شغل میلہ لاواں گے۔ ہاں۔ تے لالا، ہن اوہناں نے سردی چ باہر کیوں کڈھ دتا؟ چل وا۔ بھائی بڑی، میں کہیا جا بھائی باہر جا۔ بھائی ساڈا کوئی نہیں آ، دنیا ٹر گیا۔ اوہ ہوندا تے بڑا شغل لگنا سی انشاءاللہ۔ اسیں تہاڈے نال شغل لاواں کراں گے انشاءاللہ، میلہ لگے۔ انشاءاللہ۔ السلام علیکم۔ السلام علیکم جی۔ میں چاہنا کی حال چال لالا جی؟ خیر جناب، تسیں سناؤ، ٹھیک ٹھاک؟ لالا، طبیعت صحت؟ ٹھیک ٹھاک بھائی۔ سب خیر اے؟ ہاں، خیر بس جناب، تسیں؟ تے لالا جی، سنیا جدوں دے بابا جی ٹر گئے نیں، بڑے پریشان ہو گئے، اداس ہو گئے۔ پریشان ہو گئے آں بھائی، ساڈا کوئی بابا ٹر گیا، دنیا ٹر گیا، کوئی اسیں لبھنے پئے آں یا سانوں ماحول لبھے، کوئی بابے نال کوئی بندہ لبھے، کوئی بابا ٹر گیا، اوہدے کوئی دعا کرے حق چ کوئی، اللہ بھائی اوہنوں جنت جنت چ اعلیٰ مقام دਵੇ۔ مقام دਵੇ، کوئی اوہنوں اگوں گھر جا کے، میں تہانوں ایہہ کہنا پیا ہاں، بابا، اسیں کہنے پئے ہاں، کل بابا ہوندا تے ساڈی مووی بندی، بابا تے ہن ہے کوئی نہیں، کوئی اپنا کوئی ایہو جیہا ہور لبھنے آں۔ اصل چ نا لالے دا کہن دا مطلب سی کہ سردیاں شروع ہو گئیاں۔ ہاں۔ ہیں؟ تے جدوں سردیاں شروع ہو گئیاں تے لالا چاہندا سی کہ کسے طریقے نال ہن بابا جی فیر بہن، اگ سیکیے تے شغل لگیا اے۔ شغل میلہ۔ پنجابی کلچر اپنا ہی صحیح بہترین بنائیے۔ تے لالا رہندا اداس۔ لالا جی، ایہہ ہتھ تے کی ہویا؟ ایہہ میرا ایکسیڈنٹ ہویا، بڑی مشکل بچیا میں بھائی، موٹر سائیکل توں میں ڈگ پیا، گٹے تے وجی اے، میرے سٹ وجی اے، بڑی بھیڑی وجی اے، گٹے تے سٹ ویکھو۔ ایہہ گٹے تے سٹ وجی اے، بڑی بھیڑی میرے۔ صحیح اے۔ اللہ نے مینوں زندگی دوبارہ دتی، میں بڑی مشکل بچیا، موٹر سائیکل ڈگیا واں، بڑا بھیڑا ڈگیا۔ تے کی چکر آ گیا سی؟ چکر آ گیا، کوئی تاں پتہ ہی لگا، میں انج موٹر سائیکل اگے اگے جا، میرے پچھے دو بندے آ رہے نیں، اوہناں کیہا ہویا کہ بھائی توں تاں خیر میرے اگے جانا، میں انج ہو گیا، اکو دم سدھا وچ وجیا، کی گل خیر، مینوں پتہ ہی لگا۔ اچھا یار، لالے واسطے وی تندرستی دی دعا کریا جے تے بابا جیاں واسطے مغفرت فرمائے دی دعا کریا۔ انشاءاللہ اسیں نا ویڈیو بنان لگے آں، اوہناں دے گھر جا کے اوہناں دے بیٹے دے نال افسوس کراں گے تے نالے اوہناں دے انشاءاللہ بابے دے بیٹے نوں ملنے آں، جا اوہدے نال مووی کرانے آں، بابے دے قبر تے وی جاواں گے، نال دعا منگاں گے، نال پھل پاواں گے۔ تے تہانوں وی لگ جائے پتہ، انج دا بندہ لبھنے پئے آں۔ سانوں کوئی انج دا لبھے تاں اگوں اسیں اپنی مووی بنائیے، فیر تہانوں فیر تازہ روح تہاڈی کریے اسیں فیر۔ لالے دے کہن دا مطلب ایہہ اے کہ بھئی کوئی سانوں ایکٹر لبھے تاکہ اسیں نا اوہدی ویڈیو بنائیے، اوہ ویڈیو بنا کے تہانوں فیر انٹرٹینمنٹ کریے، شغل لائیے۔ تے ایہہ کہنا چاہندا اے تے تاکہ یار تسیں تے اک کلچر ویہندے پئے او پنجابی تے اوہ برقرار رکھیے۔ تے اسیں آپے بڑے پریشان آئے آں، اسیں کہنے تے اک تہانوں میں راز دی گل دسنا، راز دی گل ایہہ وے کہ لالے دے چار شادیاں ہوئیاں۔ چار شادیاں ہوئیاں جی، ہاں جی۔ ہاں جی، میریاں چار شادیاں ہوئیاں بھائی جی۔ میں